نالے مہمان ہور وی آ رہے۔ اچھا، کون؟ ہاں۔ کون کون آ رہے؟ اوہ جدوں آن گے فیر تینوں دساں گا۔ تے اپنے ہن جی ٹائم ہو گیا وا اپنے بھین بھراواں نال چیز جی شیئر کرن دا۔ تے ہن جیہڑا نا شیئر کروں گی، تے کی چیز شیئر کروں گی، اوہ وی تہاڈے نال شیئر کردی ہاں، تے تہانوں دیکھ کے انشاءاللہ خوشی ہوئے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک ہاں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں شروع۔ تے کل نا اتنی تیز ہنیری ہوا چلدی رہی ہے تے سارے کچرا جیہڑا نا ادھرلی سائیڈ تے اکٹھا ہو گیا کیونکہ ہوا این جا رہی سی۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ جی ہن تسی دیکھ رہے ہو کہ جی تک کچرا ہے۔ اج جی مت وجنی میری، کیونکہ ہنیری چلی سی تے سارا ویہڑا گندا ہویا پیا۔ تسی ایہہ دیکھو، ہن پہلے جھاڑو شاڑو پھیرنے آں تے ناشتہ تاں الحمدللہ میں بنا لیا، تے میں کہیا جھاڑو پھیر کے تے فیر صاف ستھرے ہو کے فیر کھاواں گے۔ ماشاءاللہ جی، الحمدللہ بھائی ہوری آ گئے۔ تسی دیکھیا ہونا ساڈے ولاگ وچ پچھلی دفعہ جو لیبا ہوری بچیاں آئیاں سی، انہاں دے والد، انہاں دی امی، یعنی کہ اک بیبی نوں ملن واسطے آئے، تے دوسرا جی تہانوں پتہ کہ اسی اتھے کمرہ بنانا، تے اوہ بھائی ہوراں نال گل ہوئی سی، وڈے بھائی دی تے بھائی ہوراں دی، تے اوہ ہن انشاءاللہ تعالیٰ جی اتھے کمرہ بنانا ہے، تے اوہدے واسطے جی ہن گاڈر شاڈر اسی دیکھن چلے آں۔ تے نالے ماشاءاللہ بھائی ہوراں دا روزہ، مینوں پتہ نہیں سی تے میں اوہدی چاہ پچھ لئی۔ ہاں، کیونکہ مقدس، چائے باجی ہوراں نوں تسی پلاؤ، ہیں، تے میں تے بھائی جا کے نا اوتھوں کباڑ چوں گاڈر دا پتہ کر آئیے، ٹھیک ہے؟ چلیے بھائی فیر آپاں۔ ہاں، چلیے، چلو۔ ہاں، گاڈر دا پتہ کر آئیے۔ آپاں دیکھ کے نا جیہڑا وی سامان ہیگا نا، اوہ پورا کر لئیے، پورا فیر مستری گھلاں گا۔ ہاں، مستری، ایہہ پہلے دیوار جیہڑی نا، ایہہ دو بندے نال جیہڑا ہے نا، اوہ نال ہی دھیڑی جانی ہے نا، دھیڑ دھیڑ کے نال ہی اٹاں جیہڑیاں دئی جان گے نا۔ اچھا، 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 نال ہی دھیڑی جانی، نال نال ہی اٹاں مستری نوں لائی جان۔ اٹاں دھیڑ کے نا۔ نال ہی لا دینی۔ تے ہاں جی، تے اوہ تاں دیکھ تے جے اوہدا کم رہ گیا ہویا اوتھے تے فیر کوئی نہ ہوئے گا تاں سویرے مزدور نوں اکلا لاواں گے لا کے تے۔ ہاں، چلو کچھ تاں پٹ لوے گا نا، اوہناں تے رکاں گے نہیں۔ اوہدے تے آ مستری دے اُتے نا، وی جو اپنا جے تے اوہدا کم تھوڑا جیہا رہندا سیگا، اوہ کہندا سی میں مکا دینا۔ ٹھیک ہو گیا۔ میں اوہنوں کہیا سی، میں کہیا یار ہفتے نوں لازمی اُدھر کرنا۔ ٹھیک ہو گیا۔ چلو جی، الحمدللہ، گاڈر تاں جی اسی مس کر رہے ہاں، کیوں بھائی؟ ہاں جی، ہاں جی، اوہ آلے پئے نا مال، اوہ کہندے جو مال آؤنا اپنا۔ ہاں، کل پرسوں تک اوہناں دا مال آ جانا فیر۔ مال آؤنا، نالے فیر سارا سامان بندہ چھت دا وی دیکھ لیندا۔ ہاں، چھت دا we second hand دیکھ لیندا، بانس تے گاڈر۔ سارا ہی فیر اکٹھا ہی بندہ لے کے نا چک لواں گے۔ نالے فیر اوہ کندھ دے اُتے پچھے وی رکھن جیہڑیاں چھوٹیاں گاڈریاں۔ ہاں۔ ہاں، اوہ وی سارا دیکھ کے۔ اوہ وی سارا دیکھ کے۔ تے نالے ایہدے نال گل ہو جائے گی بندے نال۔ ایہدے نال وی گل ہو جائے گی نالے جی ساڈے۔ اس توں علاوہ کل دیوار جی اسی توڑنی شروع کر دینی ہے۔ دیوار دا تاں تیرا انتظام ہو گیا، مستری ہو گیا۔ ہاں، بندہ تیار ہو گیا۔ چلیو باجی، اللہ دے سپرد ہے۔ بہت بہت شکریہ باجی تہاڈی محبت دا۔ چلو مقدس، ہن خوش ہے؟ تیری خواہش پوری ہو گئی۔ کل ہن دیوار گر جانی اپنی۔ ہیں؟ مستری آ جائے گا تے گاڈراں دا اسی پتہ کیتا، کل پرسوں تک اوہناں کول آ جان۔ جیہڑے گاڈر ہن اسی دیکھے آ نا، اوہ گاڈر صحیح نہیں سی، ونگے سی۔ تے جیہڑا گاڈر میں پہلے ویکھیا سی نا، اوہ بھائی کہندے آ کہ اوہ بہت وزنی گاڈر ہے، لیکن اوہدے آپاں نوں ضرورت ہی نہیں۔ صحیح۔ آپاں کچی چھت پانی ہیگی تے اٹاں تے، تے اوہ فیر حساب کتاب جیہڑا گاڈر کم از کم 30 توں اُتے ہونا چاہیدا، تے اوہدا وزن سیگا 53 کلو۔ زیادہ۔ اوہدا وزن زیادہ سی۔ وی اوہ گاڈر اودوں پائی دا جدوں اس گاڈر دے اُتے کوئی، چھت دے اُتے کوئی دیوار پانی ہووے۔ صحیح۔ اس واسطے بھائی نے اوہ کہتا اوہ نہیں توں لینا۔ ٹھیک۔ میں کہیا چلو ٹھیک ہے۔ تے ہن انشاءاللہ تعالیٰ جدوں لین گئے تے اُدھر فیر بھائی نوں نال لے۔ ہاں، سویرے میں جانا نال لے کے اوہناں نوں۔ تے ماشاءاللہ جی صفائی سفوئی میں ساری کر لئی سی، سارا ویہڑا ماشاءاللہ صاف ہو گیا، چارپائی دھپ تے پئی۔ اتھے ہن بیٹھے نے مہمان، مقدس، نالے مہمان ہور وی آ رہے۔ اچھا، کون؟ ہاں۔ کون کون آ رہے؟ اوہ جدوں آن گے فیر تینوں دساں گا۔ تے کوئی پانی شانی پیا، جوس جوس؟ ہاں جی۔ پیا؟ چلو، کوئی دودھ شودھ، کوئی جوس، اس طرح دی چیزاں۔ جوس تے ہور لیو۔ جوس وی لے لینے آں تے مٹھائی وی لے لینے آں۔ چلو ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ جی، الحمدللہ کہ بھائی ہوری مہمان آئے سی، بھائی ذوالفقار، تہانوں پتہ اوہ چلے گئے۔ تے ماشاءاللہ بھائی حسن ہوری ساڈے ایہہ وی سبسکرائبر نیں اور ساڈے سٹی دے نیں رہن والے، تے فیملی نال ایہناں دی وی بڑی خواہش سی کہ چلو، اور ایہناں دا پیار ہے، محبت ہے کہ چل ساڈے کول آئن۔ تے نال جی چھوٹی جیہی شہزادی وی لے کے آئے، دعا فاطمہ۔ بیٹا ادھر دیکھو، کیا نام ہے تمہارا؟ نام تو بتاؤ اپنا۔ ماشاءاللہ، اللہ خوش رکھے جی۔ دھیاں بہت قیمتی ہوندیاں جی۔ تے جی ہن ماشاءاللہ جی پانی دا انتظام کردے آں بھائی ہوراں واسطے۔ ہور سر، کی حال چال نیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے۔ مل جل جی اسی پہلے ہی لیا سی۔ ہاں جی۔ سلام دعا کر لئی سی، لیکن میں کہیا چلو تھوڑا جیہا ولاگ دے وچ تہاڈے نال شیئر کیتا جاوے، کیونکہ یوٹیوب فیملی دی۔ پورا کمرہ ایہدا بھریا پیا چیزاں۔ اچھا، اچھا، ماشاءاللہ جی، اسی ہن جوس پیتا ہے پہلے، تے بھابی ہوراں دا تاں روزہ سی، یعنی کہ بھائی ہوراں دی مسز دا، ماشاءاللہ۔ تے فیر جی اسی چائے منگوا لئی ہے، تے شہزادی ساڈی نے جی جوس پیتا۔ آپ نے کیا پیا ہے؟ کیمرہ نہیں دیکھو۔ آپ نے کیا پیا بیٹا؟ دعا فاطمہ؟ جوس۔ ماشاءاللہ۔ چلو جی، ماشاءاللہ جی، مہماناں نے تیاری کر لئی ہے۔ ٹھیک ہے سر، بہت شکریہ، بہت شکریہ۔ اوکے بیٹا، اللہ حافظ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو امی جان، ماشاءاللہ، اج تاں اللہ پاک نے بہت رونقاں لائیاں، بہت رحمتاں بھیجیاں۔ تے جی گل تاں جی ایہہ ہے نا کہ ایہہ اللہ پاک دی رحمتاں ہر وقت ہونیاں چاہیدیاں۔ اللہ پاک سب نوں سلامت رکھے اور سب دے وچ پیار، محبت، اخلاق اور احساس پیدا کرے۔ آمین ثم آمین۔ تے ایدھر جی مقدس، ہاں جی۔ نال چھوٹی بچی نوں، اپنی کاکی نوں آہ وی دے گئی چمچ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ماشاءاللہ۔ لو جی، دعا فاطمہ اپنی بھین نوں، ایہہ اپنے واسطے لیا سی دعا فاطمہ نے جی اتھوں بازاروں، تے کہندی ہے کہ میں اپنی چھوٹی بھین نوں دے کے جانا۔ چلو، ایہہ نشانی سمجھ کے رکھ۔ صحیح۔ امی آپے دے گئی ہے اپنی دعا فاطمہ۔ دیکھ نا امی، ریڑھا اوہ نال کھیل رہی سی۔ اینی سمجھدار بیٹی ہے کہ اوہ جاندی ہوئی رکھ کے گئی ہے۔ میں اوہنوں کہیا، "بیٹا، لے کے جا،" کہندی، "نہیں۔" ماشاءاللہ، اینی سمجھدار بیٹی سی۔ اپنی بیٹی بن گئی۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ ویکھیں توں آندے کم۔ ہاں مقدس، خیر؟ ہاں جی، میں کہہ رہی سی کہ نعمت نے نا ڈاہنی جیہی لکڑی ایڈی ساری لیا دی، ایڈی موٹی ہو۔ اوہنوں کی کرنا؟ ایڈی ساری، یعنی کہ دو گٹھاں ہو گئی۔ اچھا، کرنا کی؟ پینگھے دے وچ پا، پینگھے چ رکھن واسطے، تاکہ پینگھے دا منہ کھلا ہو جائے گا۔ اچھا، اچھا، یعنی کہ پینگھے چ پا دے، منہ کھلا تے تھلے یعنی کہ کاکی دا سر سوہنا بنو۔ کاکی دا سر بنانا۔ اچھا، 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 کہ جنت گل دا سر سوہنا بیٹھ جاؤ۔ ہاں، تے لکڑی۔ میرے طرح سر بٹھانا، میرا سر دیکھیا کنا سوہنا بیٹھا ہویا۔ امی نے تہاڈے تے متھے تے اٹ رکھی سی۔ ہاں، اٹ رکھی سی، میں تاں برداشت کر گیا سی، میں تاں منڈا سی، اوہ وچاری معصوم ہے۔ تاکہ، نہیں، تھلے ٹائر رکھی سی، اتے دوسرا اوہ رکھی ہے، اک اتے رکھی سی، تاں کر کے تہاڈا جیہڑا پچھے سائیڈ۔ دسیا تینوں امی نے؟ ہاں۔ اچھا، واہ جی واہ۔ اچھا، میری یاد آ گئی، میں کہیا دیوار آپاں گرانی ہے تے ایہدے نال تے اک ہور پریشانی اپنی ودھ جانی۔ کیہڑی ودھ جانی؟ اور آہ دیکھ نا، ہن دیوار گرنی ہے تے آہ جیہڑا کھڈا اپنا، ایہہ وی آپاں نوں گرانا پینا تے ایہدے وچ اپنا سامان نک سک کنا پیا۔ ہیں؟ ایہدا کی کراں گے؟ فیر ایداں کراں گے، اوتھے نواں بنا لاں گے۔ نواں نہیں بنانا، یا تاں اس طرح کراں گے نا، پچھوں دیوار پٹ لواں گے نا، تے ایتھے پچھے اک اک اٹ انج رکھ کے، ہیں، تے اوہدی تھوڑی چھت پچھے نوں کر دیاں گے، لمبی ہو جائے گی، کھڈا بچ جائے گا اپنا۔ یا ایتھے تک کمرہ آ جانا ہے، تے آہ جیہڑا حصہ بچنا ہے ایہہ والا، ایتھے آپاں اتے چھت تھوڑی اگے ودھا لواں گے تاکہ سامان سمون تھلے آ جائے گا۔ ہاں، یعنی کوئی حساب کتاب لانا پینا ہے جی، نہیں تاں جی ساڈا جیہڑا کھڈا ہے نا، ایہہ ضائع ہو جانا۔ تے اوہ مینوں کہاڑی چک دے، فیر میں تینوں لیا دیاں کٹ کے۔ ایہدے جنی کو ایہدی کندھ آ، اونا کو چھڈ کے تھوڑا جیہا اگے اٹ رکھ کے تے نال کندھ تے جوڑ۔ کوئی نہ کوئی حساب لاواں گے نا، کل مستری آئے گا نا، کل مستری آنا، حساب کتاب لاواں گے۔ تے فیر کہاڑی چک دے، کیونکہ جی موسم وی بڑا خراب ہو رہیا ہے۔ موسم دی صورتحال کچھ اس طرح، دیکھو تسی، بدل ہو گئے تے سورج وی مدھم ہو گیا۔ تے جا کے لکڑی لے آواں تے فیر جیہڑا ہے انشاءاللہ تعالیٰ۔ تے ہور اسی اپنے نال نا بھین بھراواں نال اک چیز وی شیئر کرنی ہے تے بہت ہی پیاری ہونی ہے تے تسی دیکھ کے خوش ہووو گے۔ تسی ساڈے ولاگ نال جڑے رہنا ہے، کیونکہ پہلے میں جا کے لکڑی لے آواں تے فیر جیہڑا اسی بھین بھائیاں نال اک چیز شیئر کراں گے۔ ہاں، انشاءاللہ تعالیٰ تسی ساڈے نال جڑے رہنا۔ انشاءاللہ۔ پہلے آ جا، کنڈی لا لا۔ الحمدللہ جی، کھیتاں دے وچ میں آ گیا تے درخت وی ماشاءاللہ بڑے کھڑے۔ تے مقدس کہندی سی کہ نم دی جیہڑی نا لکڑی، اوہ لے کے آئے جے۔ ویسے تاں ککر وی کھڑا، ٹاہلی وی کھڑی ہے، شیشم یعنی کہ۔ تے ہن دیکھنے آں ایتھے نم، اک واری میں دیکھی سی۔ آہ پتہ نہیں نم ہے، نہیں، نم نہیں ہے، تریک ہے۔ تے ایتھے کتے نم ہونی ہے، نہ لبھی تے فیر ٹاہلی لے جاواں گے۔ نم مینوں نظر نہیں آ رہی۔ ٹاہلی لے جانے، ساری ٹاہلیاں، ویسے درخت سکے پئے، خشک ہوئے پئے۔ سارے پتے میرے خیال جھڑن گے تے دوبارہ تازے نویں ہون گے۔ آہ ٹہنی وڈھنے آں جی، ایہہ والی ٹہنی۔ ایدھر ماشاءاللہ برسین دیکھو کنا ہرا سرسبز کھڑا ہے، بہت پیارا۔ لو جی، میں کہنا شہتوت دی نا کٹ کے لے جائیے۔ ٹہنی ہے وی سدھی تے ہے وی مضبوط، صاف ستھری۔ چلو جی، ایہہ ہی کٹ لینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہ کٹی گئی، ہن ایہنوں صاف کردے آں۔ آہ جی دیکھو کوے دا گھونسلا۔ ایہنوں تاں ویسے پنجابی چ گلہری کہندے نیں، اردو چ، تے پنجابی چ گالڑ کہندے۔ اوہ تھلے پھردا، شاید نظر آ رہیا کہ نہیں تہانوں ککر دے وچ۔ گھر توں جی میں اینی دور آیا، ماشاءاللہ کنکاں وی دیکھو کنیاں کنیاں ہو گئیاں۔ باقی سڑکاں تے جی مٹی ہن اینی ہوئی پئی نا، کیونکہ سردی ہن جاندی رہی، اگے تیل تول ہوندی سی نا، تریل، تے مٹی بہہ جاندی سی۔ تے ہن جیہڑا گرمی دے وچ چیزاں لنگھدیاں، موٹر سائیکل، ریڑھے، گڈے، تے ساری سڑک خراب ہوئی پئی، مٹیو مٹی ہوئی پئی اے۔ ایہہ دیکھو۔ شہتوت دی میں لکڑی بنائی اے تے آہ اینی کو بنائی اے۔ جے اس توں چھوٹی کرنی ہوئی تاں کر لواں گے، لیکن میں حساب دی بنائی اے، میرا خیال اے۔ لکڑی تے لے لا، کلہاڑی پھڑ کے چل پئی ایں۔ آہ نہیں لینی سی؟ آہ دیکھ، ٹھیک اے؟ صحیح گل۔ نم دی تے نظر نہیں آئی تے میں کہیا شہتوت دی جیہڑی نا، ایہہ کٹ لینے آں۔ صحیح۔ صحیح اے؟ ایہہ ملائم جیہی ہونی اے۔ ملائم کی، توں ایہنوں کھانا؟ وچ رکھنا اے۔ اوہ توں آہ چھری دے نال ایہنوں چھل چھل لواں گے نا، کلہاڑی دے نال۔ آہ جیہڑی کھنگیاں شنگیاں ہیگیاں، ویسے میں صاف کیتیاں تاں ہیگیاں، لیکن جیہڑی تھوڑیاں بہتیاں ایہہ صاف کر لینے آں چھری دے نال ای۔ ایہہ کس چیز دی؟ شہتوت۔ شہتوت دیکھیا ہویا؟ مٹھا مٹھا ہوندا۔ مٹھا مٹھا ہوندا۔ بڑی گل اے جے تینوں یاد اے تاں۔ الحمدللہ جی، لکڑی میں لا دتی اے۔ تے ہن ایہہ کہ بی بی the سر جیہڑا ایہدے چ ماشاءاللہ سوہنا بیٹھے گا۔ آہ تھلے گتر رکھیا ہویا تے ماشاءاللہ شہزادی دے کالے کالے وال وی آ گئے تے ہتھ وی میرے گندے نیں۔ لکڑی کٹ کے لیایا۔ تھوڑی جیہی ٹھنڈ باہر بنی اے تے اس واسطے اسی اندر ہیٹر چلایا اے۔ تے اپنے ہن جی ٹائم ہو گیا وا اپنے بھین بھراواں نال چیز جی شیئر کرن دا۔ تے ہن جیہڑا نا شیئر کروں گی، تے کی چیز شیئر کروں گی، اوہ وی تہاڈے نال شیئر کردی آں تے تہانوں دیکھ کے انشاءاللہ خوشی ہوئے گی۔ پر مینوں تاں بہت زیادہ خوشی سی تے میں تے ایڈوانس بنا کے رکھی سی۔ یعنی کہ بیبی ساڈا اجے پیدا نہیں سی ہویا، ہاں جی۔ شہزادی ساڈی دنیا تے نہیں سی آئی، تے اس توں پہلے ای مقدس کہندی کہ مینوں چاء اے، مینوں شوق اے۔ ایہہ نا باکس جیہڑا سی نا، شادی تے گفٹ ملیا سی عمران دی طرفوں، میک اپ دا۔ ہاں، میں گفٹ دتا سی شادی تے۔ میں اپنی بیٹی دے نا بیگ بنا دتا چھوٹے کپڑیاں دا۔ ماشاءاللہ جی، ایہہ شادی توں پہلے اسی، ایہہ شادی توں کہہ رہیا ہاں کہ شہزادی دے پیدا ہون توں پہلے کپڑے اسی مہینہ کو پہلے سوائے سی جنت گل دے۔ جنت گل دے دادو دا سوٹ سیگا، اوہدے نال کپڑا بچیا تے اوہدی نال فراک سی۔ یعنی کہ جیہڑا امی دا سوٹ اسی نواں لیندے سی نا، کوئی کپڑا بچدا سی تے مقدس رکھ لیندی سی۔ اوہدے نال تے فیر اسی نا چھوٹی چھوٹی فراکاں سلائی کروانیاں نیں۔ ایہہ گرمیاں دے کپڑے آ جی۔ ایہہ چھوٹی جیہی دیکھو نکر۔ ہاں، ایہہ اجے ایہہ اجے نہیں آنی۔ اجے نہیں آنی، کوئی 4-5 مہینے بعد آئے گی۔ اجے ہے وی ٹھنڈ۔ اک آہ چیز بڑی پیاری مینوں پسند آئی سی۔ کنا پیارا سلائی کیتا ہویا۔ ایہہ ہتھ تے سارا کجھ سلائی ہویا جی، ایہہ اسی خریدیا نہیں اے۔ ہاں، مشین تے ہوندا۔ مشین تے سلائی ہویا۔ ایہہ نکر ہیگی اے۔ ایہہ ایہدے نال دی نکر۔ اس طریقے نال۔ اور ایہہ دیکھو۔ ایہہ بڑا پیارا سوٹ اے۔ اوہ کہہ رہی سی کہ 14 اگست والے دن پوائیو۔ اودوں تک۔ ہاں، 14 اگست تے ہو جائے گی ماشاءاللہ جی۔ 14 اگست واسطے بیٹی واسطے سپیشل۔ نال کے ٹائی۔ ہاں، اودھر تینوں آوازاں وی پے رہیاں، رو رہی اے، دوڑ جاندے، فیر بعد چ دکھائیاں آ کے باقی۔ امی نوں بٹھا دے کول۔ امی تاں ویسے اندر ای نیں، لیکن ادھر اپنا سامان سمون کھولیا ہویا اے۔ ماشاءاللہ جی، اک ایہہ سوٹ وی دیکھو کنا پیارا اے۔ اوئے ہوئے ہوئے، یعنی کہ سلائی مینوں تاں سوہنے لگ رہے۔ ہاں جی۔ ہن پتہ نہیں یوٹیوب فیملی نوں کداں لگ رہیا کہ کداں نہیں لگ رہیا۔ لیساں لا کے ڈیزائن۔ لیساں لا کے جی ڈیزائن بنایا، دیکھو کنا پیارا اے۔ بیبا لئی ڈیزائن بنائے ہوئے نیں۔ ہاں، اک آہ قمیض وی بڑی پیاری ہیگی۔ امی دا سوٹ سیگا۔ ایہہ وی امی دا سوٹ سی۔ حساب لا لو، یعنی کہ پچھلیاں گرمیاں دا امی دا سوٹ سی، مقدس کپڑا سنبھال لیندی سی۔ ایہہ دیکھو کنا پیارا سیتا ہویا اے۔ اوئے ہوئے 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 ہوئے، ایہہ تاں بہت ای کمال دا، یقین کر رہیا۔ اوئے ہوئے ہوئے، ایہہ بغیر بازو توں میرا خیال اے نا؟ بازوآں توں بغیر، گرمیاں واسطے۔ گرمیاں واسطے صحیح ہو گیا، زبردست۔ گرمی وی آ رہی اے، کوئی 20-25 دن، مہینہ رہ گیا، بلکہ بچیاں واسطے بلکہ ڈیڑھ اک مہینہ رہ گیا۔ ڈیڑھ مہینے بعد ایہہ جیہڑے چھوٹے چھوٹے کپڑے ایہہ پان دے قابل ہو جانے۔ ہاں۔ ماشاءاللہ، ایہہ فراک دیکھو جی۔ تے اس فراک نال آہ نکر اے تے دیکھو اُتے ڈیزائن بنایا پونچیاں تے۔ ہاں، سوہنی بنی ہوئی اے۔ پونچے the design دکھائیں۔ واہ جی واہ، بڑا پیارا بنایا۔ ڈیزائن جیہڑا لگا نا، اوہی ایتھے گلے دے اُپر وی لگائی بیبی۔ یعنی کہ سوٹ جی اسی کافی سلا لئے سی، ہے نا؟ ہاں جی، مینوں شوق سیگا سلائی کروا کے رکھاں۔ ہاں، ایہہ بلیک شلوار اے۔ ایہہ بلیک شلوار تے بلیک ای فراک۔ بلیک ای فراک۔ دیکھو، اگر اس طرح دے سوٹ بازاروں لے جانا تاں بہت مہنگے ملنے آ، جس طرح سلائی کیتی اے۔ واہ جی واہ، کیا بات اے۔ ایہہ قمیض اے۔ ایہہ قمیض ای فراک اے۔ قمیض یا فراک گل اک ای اے۔ ہاں جی۔ تے آہ سوٹ بڑا پیارا اے، ایہنوں کھولیں۔ ایہہ وی گرمیاں دا چھوٹا۔ ایہہ وی گرمیاں، یعنی کہ ایہہ اجے پان دے قابل نہیں ہیگے، کوئی 4-5 مہینے تک بچی دے پان دے قابل ہون گے۔ ہاں۔ ہاں، ایہہ وی بہت پیارا اے۔ 4 مہینے دھوئی نا تاں فیر آ جائے۔ 4۔ گلاں چوں گل اے، ایہہ وی ملٹی کلر بڑا پیارا اے، ہیں؟ ہاں جی، نرم تے سافٹ جیہا گرمی۔ سافٹ جیہا۔ تے آہ سوٹ؟ ایہہ وی بڑا پیارا اے، ویسے سردی دا، مٹھے جیہے موسم وچ پائی دا اے نا۔ ہاں جی۔ تے سب نے دسنا میرے بھین بھراواں نے، جداں کہ میں اپنی بیٹی دی خوشی جیہڑی سی نا، کپڑے سلائی کروائے سیگے تے کہ تہاڈے نال وی شیئر کیتے۔ میں کہیا اپنے بھین بھراواں نال شیئر کر دیاں تاکہ میرے بھین بھرا دسن گے کہ میری پسند جیہڑی اے نا کداں دی اے۔ ہن جی اپنی شہزادی دے کپڑے وی سانبھ کے رکھ لیندے آں تے نالے ایسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی وچ ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔